دنیا اندر تنگی دیویں خاص پیارے یارا کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہارا عرش والے یا ربا میں تیری بندی اللہ کمزور جی بندی اللہ اینے دکھ برداشت کرن دے قابل نہیں اینیاں تکلیفہ سہن دے قابل نہیں اللہ کیتے صبر دا دامن میرے ہاتھ چو چھوٹ نہ جائے اللہ اپنی جنت وچ میرا محل بنا دے اللہ جنت وچ میرا مکان بنا دے اللہ نے سارے پردے ہٹا کے بی بی آسیہ دا جنت وچ محل وکھا دیتا پتر دی محبت نے کھچ پائی ایک دفعہ ماں دا دل بھی ڈول پیا تے اس چھوٹے جے بچے نو جڑا دودھ پیا پیندا ہے اللہ نے انہوں زبان دے دیتی ہے اللہ نے انہوں بولن دی قوت تے طاقت دے دیتی ہے او بول کے آندا ہے اماں پریشان نہ ہو آگ چے چھال مار دے اے آگ نہیں ہو اے تے جنتی لستو ابالی ہینا اقتلو مسلمان علا ای شکن کان للہ مسرعی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 24واں پارہ سورۃ انعام سورہ حامیم سجدہ اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک میرے اور تہاڈے داتا و دستگیر نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، اس مقام عظیم الشان دے اندر اللہ رب رحمان نے
ان پاک باز نفوس قدسیہ دا تذکرہ فرمایا کہ جڑے توحید دا اقرار کر لیندے نے، توحید دا اقرار کرن دے بعد اس عقیدے تے پختہ ہو جاندے نے، پھر طوفان آؤندے نے تے آؤندے رہن، چکھڑ چلدے نے تے چلدے رہن، آندھیاں چلدیاں نے تے چلدیاں رہن، ظلم دیاں چکیاں چے پیسیا جاندا تے پیسیا جاندا رہے، تپش وچ سٹ دیتا جاندا تے سٹ دیتا جائے، خنجر چلدے نے تلواراں چلدیاں نے تے چلدیاں رہن، کوئلیاں تے لٹایا جاندا تے لٹا دیتا جائے، تپ دیا ریتاں تے کسیٹیا جاندا تے کسیٹیا جائے، کھانا پینا بند کر دیتا جاندا تے کر دیتا جائے، گھروں بے گھر شہروں بے شہر وطنوں بے وطن کر دیتا جاندا تے کر دیتا جائے، بچے کھوئے جاندے نے تے کھو لے جان، زنو فرزند ذبح ہوندے نے تے کر دیتے جان، مال دولت سلب کیتا جاندا تے کر دیتا جائے، رشتہ دار برادری کنبا قبیلہ بائیکاٹ کر دینے تے کر دین، لیکن او توحید تے اس قدر پختہ ہو جاندے نے کہ اے سارے مصائب، اے سارے دکھ، اے ساریاں تکلیفاں بھی انہاں نو توحید تو ڈگمگا نہیں سکدیاں، اور توحید تے پختہ ہو جاندے نے، استقامت دے پہاڑ بن جاندے نے، کوہ ہمالیہ بن جاندے نے، اور اسے باری ذرا تاریخ اسلام دا اگر مطالعہ کرو تے پتہ لگدا ہے کہ توحید والے کتے فرعون دے مقابلے چ کھلو جاندے نے، کتے حامان شداد تے نمرود دا مقابلہ کردے نے، تے کتے پیغمبر اسلام دے صحابہ ابو جال دا تے سرداران مکہ دا مقابلہ کردے نے، کس وجہ تو کہ توحید تے پختہ ہو جاندے نے، اور آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن نا آقا تشریف فرما سن، ایک صحابی آیا آندا اللہ دے نبی کلیا فی الاسلامی قولا، منو کو نصیحت کر دے ہو، منو کوئی ایسی نصیحت کرو کہ جدے بعد منو کسے کو کچھ نصیحت دی ضرورت بھی نہ پیش آئے تے میرا بیڑا بھی پار ہو جائے، تے سنو پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، آقا فرما نے اور نصیحت دا کہن والے آ، قل آمنت باللہ ثم استقم، کہ میں اللہ تے ایمان لے آیا، ثم استقم، پھر ایدے تے ڈٹ جا، ایدے تے پختہ ہو جا، ایدے تے استقامت دا پہاڑ بن جا، ایمان لے آن دے بعد عقیدے تے پکا ہو جانا تیرا کم میں، اللہ تینو جنت دا وارث بنا دے گا۔ اے ذرا ویکھو اج ذرا غور کر لئیے، انہاں لوگاں دا تذکرہ اللہ دا قرآن کر رہے ہیں،
استقامت دے جڑے پہاڑ بن گئے، استقامت فی الدین، انہوں نے دین تے استقامت اختیار کی تھی۔ ساڈی بھی استقامت ہے نا ماشاءاللہ، ساڈے وچوں کئیاں دی بڑی استقامت ہے۔ واہ مسجد آਉਂਦਾ سی، نماز پڑھدا سی، کافی دن گزر گئے، مسجد چ نظر نہ آیا، کسے میرے تواڈے ورگے پوچھ لیا بھائی مسجد ہی آਉਂਦਾ سا، نماز نہیں ہن کیوں نہیں آਉਂਦਾ؟ او جی نماز پڑھنا آیا تے جتی چکی گئی تے میں مسجد ہی چھڈ دیتی ہے، ایک جتی چکی گئی تے میں مسجد ہی چھڈ دیتی۔ اے ساڈی استقامت ہے نا۔ لو جی مسجد ہی آਉਂਦਾ سی تے بخار ہو گیا، طبیعت خراب ہو گئی تے پھر منجی تے پی گیا اور طبیعت صحیح بھی ہو گئی ہے، بس ادو دی روٹین ہی خراب ہو گئی ہے جی، ادو دا مسجد چ نہیں آیا جاتا۔ اور تھوڑی جی تکلیف آ جائے تے رب دے گھراں نوں کنڈ کر دین والے آ ویخ اونا لوگاں دا تذکرہ قرآن کر رہے ہیں جنہ تے ظلم و ستم دے پہاڑ گرائے گئے، لیکن اونا نے توحید دا پرچم اپنے ہاتھ وچوں چھڈیا، اونا نے نہیں چھڈیا، پختہ ہو گئے نے۔ انہاں دا تذکرہ قرآن نے کیتا، آواز ہوندی ہے اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، سارے کہو ذرا، سارے کہو ذرا، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرما دے نے سونیا اعلان کر دیو اونا لوگاں دا تذکرہ قرآن کر رہے ہیں، ذرا دل نشین کر لیا جے، ذہن نشین کر دے جایا جے، قرآن دے الفاظ نو اپنے دل کلیجے سینے چے جگہ دین دے جایا جے تے ویکھیا جے اونا دی استقامت دا عالم کی ہے تے اسی کتے کھڑے آ۔ اللہ فرما دے نے ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم۔ ترجمہ کیے ذرا دل نشین کر لے آجے، اللہ فرما دیں گے ان الذین قالوا ربنا اللہ، وہ لوگ جنہاں نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے، ساڈا رب، سارے ذرا پیار نال تھوڑی جی دھیمی آواز نہ بے شک کہو لیکن کہو سارے ساڈا رب اللہ ہے، جنہ نے ایک کہہ دیتا ثم استقاموا، پھر تے پختہ ہو گیا، تے پکے ہو گیا، ثم استقاموا آندیاں ظلم دیاں چلیاں پر ثم استقاموا انہاں دے بچیاں نو ذبح کر دیتا گیا پر ثم استقاموا انہاں تے ظلم و تشدد کیتا گیا، ثم استقاموا انہاں تے جسماں نو دو
ٹکڑے کر دیتا گیا ثم استقاموا انہاں دے جسماں دا جوڑ جوڑ علیحدہ کر دیتا گیا کترا کترا کر کے کٹ دیتا گیا ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اور جڑے پکی ہو گئے نا توحید تے اللہ فرما دیں میں انہاں دی مدد واسطے آسمان تو فرشتے نازل کر دینا وا انہاں دی مدد واسطے میں فرشتے نازل کر دیندا وا اللہ تخافوا ولا تحزنوا تے انہاں نو کوئی غم بھی نہیں ہوندا کوئی خوف بھی نہیں ہوندا وابشروا بالجنۃ التی کنتم توعدون تے انہاں واسطے اس جنت دی خوشخبری ہے جدا انہاں نال وعدہ کیتا گیا نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ اللہ فرما دے نے اے دنیا تے بھی توجہ اے دنیا تے بھی تے آخرت وچ بھی میرے ولی نے اے میرے اے کون نے رب دے ولی آہے جی ولیاں نو نہیں من دے ولیاں نو بھائی جان جویں تو منوانا چاہنا ہے اوویں میں نہیں مندا تے میں انہاں نو بھی نہیں مندا جنہاں نو تو مننا ہے میں تے انہاں نو مننا وا جنہاں دی ولایت دا تذکرہ قرآن کردا ہے او بھنگ پین والا ولی نہیں ہوندا چرس پین والا ولی نہیں ہوندا شراب دیا شراب دے جام پین والا ولی نہیں ہوندا پاکی پلیتی دا جنوں پتہ ہی نہ ہوئے او ولی نہیں ہوندا او بڑا ہی ہوندا یا کوئی ہور شے ہوندا ولی ویکھنا ہی تے آئی اللہ فرما دے نے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ اے دنیا آخرت چے میرے ولی نے اے ساڈے دوست نے اللہ فرما دے نے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ تے جنت وچ انہاں نو او کچھ ملے گا جو انہاں دا دل کرے گا وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ تے او بھی ملے گا جدی یہ زبانوں خواہش کرنگے اللہ فرما دے میں نزلا من غفور الرحیم اور جنت وچ میں رب دے مہمان ہون گے تے میں رب انہاں دا میزبان ہوواں اینا دا میں میزبان ہوواں گا اجے نہیں سمجھ آئی آ ویکھو ذرا ایک قرآن دا ہور مقام سن لو الفاظ اے ہوئی نے مفہوم اے ہوئی ہے الفاظ تھوڑے مختلف نے اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون او لوگ جنہاں نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے پھر او دیتے پختہ ہوگا انہاں تے کوئی غم بھی نہیں ہوئے گا تے قیامت نو انہاں تے کوئی خوف بھی نہیں ہوئے گا اللہ فرما دیں اے جڑے پختہ ہو جاتے ہیں توحید دی وجہ تو ازمیشاں اوندیاں نے ازمیشاں اوندیاں ہی رہندیاں نے اے ازمیشاں تو بغیر سوکھی رب نے جنت نہیں دے دینی آسانی دے نال جنت نہیں مل جانی جنت حاصل کرن واسطے محنتاں کرنیاں پینیاں نے مشقتاں برداشت کرنیاں پینیاں نے ایتے تھوڑی جی سردی پہ جائے مسجد تو ویلا ایتے تھوڑی جی گرمی پہ جائے مسجد تو منہ موڑ لیندا آ ویکھ جنت ایڈی سوکھی نہیں پئی جنت واسطے جنتیاں نے محنتاں کیتیاں ایک دن دا وقت میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم حسین کعبۃ اللہ اللہ حاضر نصیب فرما دے ہوئے
تے کعبۃ اللہ دی دیوار ہے تے دیوار دا سایہ ہے تے او دے نال ٹیک لا کے میرے تے تواڈے آقا آرام کر رہے ہیں میرے آقا او دے نال ٹیک لا کے ستے نے ایک صحابی آیا اے دا نام ہے حضرت خباب رضی اللہ تعالی عنہ آئے چل دے آئے نبی پاک دے کول بہ گئے تے آقا دے بیدار ہون دا انتظار کر دینے نبی پاک دے جاگن دا انتظار کر دینے میرے آقا بیدار ہوئے نے اے صحابی دست بستہ عرض کردہ سونیا کنی کو دیر اسی دکھ برداشت کر دے روانگے اے صحابی دا عالم کی ہے کلمہ پڑھن دی وجہ تو توحید قبول کرن دی وجہ تو اینو تپ دیا کولیاں تے سلک دیا گاریاں تے لٹا دیتا جاندہ رہا تے لٹا دیتا گیا تے خون نکل کے پھر چربی پگل کے اونا کولیاں دی آگنو ٹھنڈا کر دین دی تے اینا دے جسم تے کمر تے او نشان اجے بھی باقی اس قدر تکلیفات دیتیاں جاندیاں رہیاں تے او صحابی نبی پاک دے کول آیا آندہ سونیا کنی کو دیر تکلیفاں برداشت کر دے روانگے سونیا کنی کو دیر مشقتاں برداشت کر دے روانگے آقا رب کولوں دعا کیوں نہیں کر دیں دے کہ اللہ ساڑی اینا تکلیفاں تو جان چھڑا دے وے تے میرے آقا ٹیک لا کے بیٹھے سنگ آقا جلدی نہ سیدھے ہو کے بے جان دیں تے آسمان تو جبریل رب دا پیغام لے کے آ جاندہ آندہ سونیا اینو اون والے نو کہہ دیو اللہ فرما دیں گے ام حسبتم ان تدخلوا الجنت سپارہ دوسرا جے سورۃ انعام سورہ بقرہ ہے ام حسبتم ان تدخلوا الجنت ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء والزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قریب اللہ فرما دے نے سونیا اینو کہہ دیو اینی جلدی پریشان ہو گئے ہو اجے تے تواڈے تے او دکھ آئے نہیں اجے تواڈے تے او مصیبت آئی نہیں اجے تواڈے تے او امتحان آئے نہیں جڑے تواڈے تو پہلے لوگاں تے آئے نہیں او کس طرح کئیاں نو سولیاں لٹکا دیتا گیا تے کئیاں دے جسماں تے آرا رکھ کے دو ٹکڑے کر دیتا گیا تے کسے دے ہتھاں پیراں کل ٹھوک دیتے گئے میخا ٹھوک دیتیاں گئیاں انہیں دکھ آئے حتیٰ کہ نبی بھی تے نبی دے منن والے صحابی بھی ایک کہن لگ پہ اللہ دی مدد کدوں آئے گی اللہ دی نصرت کدوں آئے گی اللہ فرما دیں گے الا ان نصر اللہ قریب میں رب دی مدد بڑی قریب ہے پتہ لگا جنت ایویں نہیں لبنی اے دے واسطے دکھ برداشت کرنے پینے میں اجے بھی نہیں نہ سمجھ آئی آؤ میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیوا تے گل کسے نتیجے تک پہنچ جائے اللہ فرما دیں گے الف لام میم سپارہ جے ویاں تے سورۃ انعام سورہ عنکبوت ہے الف لام میم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ
پیار نہ ساری کہہ دے اللہ فرما دے نے او لوگو اینی جلدی پریشان ہو گئے ہو اے سمجھتے ہو کہ اللہ سانو ازمائے گا نہیں اللہ ساڈا امتحان نہیں کرے گا نہیں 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 اللہ فرما دے نے میں کھڑکا کے وجا کے ویکھاں گا کیڑا میری توحید تے پکا رہندا ہے تے کیڑا میرے نال بے وفائیاں کر جان والا ہے اے دکھ میرے تواڈے تے نہیں صرف آمینہ دے لال تو پہلے جن نبی آئے نے کسے نو تہے تیگ کیتا گیا تے کسے دے جناب آرا رکھ کے او دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے مولانا ترجمانی کر گئے نے فرما دے نے دنیا اندر تنگی دے ہوئے خاص پیارے یارا رب اپنیاں نو ہی ازماندا ہے اپنیاں نو ہی بیگانیاں نو نہیں ایتھے نا اسی بھی اپنے یار بیلیاں نو ازما لینے آ تے اللہ بھی ازماندا ہے بلکہ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اللہ قبر منور فرما دے وے او فرما دے ہوندے سن کسے نے نا اپنی بیٹی دا رشتہ کرنا ہووے نکاح کرنا ہووے تے 100 جگہ تو پنچھان کردا ہے پتہ کردا ہے منڈا جواریہ تے نہیں اے شرابی چرسی تے نہیں اے کوئی لچا لفنگا تے نہیں پنچھان کردا ہے دی تحقیق کردا ہے تے جس رب نے اتنی بڑی جنت دے دینی ہے انہیں ایویں تے نہیں دے دینی انہیں بھی ازما کے ویکھنا ہے کچھ وقت پہلے جدوں مٹی والے گھڑے چلدے سن نا تے ساڈیاں ماواں بہناں ایک کھڑکا کے وجا کے ویدیا سن ایک کتوں کچا تے نہیں کتوں پلا تے نہیں تے اللہ بھی پہچان کر دے رب بھی پہچان کر دے کس طرح دنیا اندر تنگی دے ہوئے خاص پیارے یارا کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہارا جائی رب دے نبیاں نے کنے دکھ ویکھے حضرت آدم کڈ بہشتو 40 سال روایا ویکھو حضرت نو نبی نے کنا دکھ اٹھایا چیر دیتا زکریا تائیں سر اتے رکھ آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری تے یوسف دے غم یعقوب نبی نو کہہ دیو کہہ دیو کسی کو مک گئی ہے آنڈیاں گواڑیاں کو پھڑ کے پھر کہہ دیو یوسف دے غم یعقوب نبی نو کئی سال روایا تے ویکھو حضرت یونس تائی مچھی وچ رکھایا تے موسیٰ نبی رب دا پیارا تے بکریاں پیا چراوے کرے فرعون خدائی دعویٰ او لکھیوں کم چلاوے تے کسرا کیسر رب دے دشمن موج کرن من پاندے پر میرے آقا فاقیاں کولو پتھر پیٹ بنان دے اللہ
اپنیاں نو ہی ازماندا ہے. بولو اپنیاں نو ہی اللہ ازما کے ویندا ہے. آ ویکھو نا کنج کر کے آزمایا. آ ویکھو نا توحید دا خزانہ توحید دی دولت جڑی ہے اے یارو 15 چک والے ہو ارد گرد ہون والے ہو قرآن دی ہو پرواہ نہیں ہو. توحید دی دولت پیسے نہ نہیں ملتی. توحید دی دولت مال دولت نہ نہیں جے ملتی. اے مربع زمینہ نہ نہیں جے ملتی. اولاد دی کثرت نہ نہیں جے ملتی. اے توحید دا ایمان دا خزانہ ملدا ہے تے رب دی رحمت دے نال ملدا ہے. اے رب دی رحمت نہ ملدا. میرے نبی بھی چاند آقا چاند تے کسے نو ہدایت نہیں دے سکدے, کسے نو کایا نہیں پلٹ سکدے, کسے نو ایمان نہیں دے سکدے. پر اے توحید ایمان اونوں ملدا جنوں اللہ دینا چاہندے نے. ادھروں میرے نبی دا ایک چاچا ہے ابو طالب, نبی پاک کوشش کردے نے کلمہ پڑھ لے پر چاچے نے کلمہ نہیں پڑھیا. پتہ لگا توحید دی ہدایت دی دولت نبی پاک اپنی مرضی نہ نہیں دے سکتے. اے ہدایت دا خزانہ دیندا ہے تے عرشاں والا رب دیندا ہے. ادھروں نبی پاک دا چاچا ہے تے کلمہ نہیں پڑھیا. ایک پاسے ہور نظر مارنا, ایک ہور میں تینوں منظر وکھاواں, ادھر دھیان کر تے میں تینوں منظر وکھاواں. اے کون ہے؟ اے اپنے آپ نو رب دا دعویٰ کرن والا ہے. انا ربکم الاعلی دا دعوے دار ہے. اے دا نام کی ہے؟ فرعون. کی نام؟ فرعون. تے فرعون دا گھر ہے, اپنے آپ نو رب کہن والے دا گھر ہے. تے فرعون دی بیوی ہے تے نام آسیہ ہے سلام اللہ علیہا. تے کلمہ نبی موسیٰ دا پڑھ لے آئے, ایمان لے آئی ہے, ایمان تے پکی ہو گئی ہے. ایمان لے آندیاں نے ویکھیا نا چھوٹا جیا بچہ صندوق وچوں ملیا تے آندیاں نے قرۃ عین لی ولک, ہے میری آنکھاں دی ٹھنڈک بنے گا, ہے فرعون تیری آنکھاں دی ٹھنڈک بنے گا. تاخذہ ولدا, اینو اپنا بیٹا بنا لواں گے. او گھر وچ پرورش ہوئی تے موسیٰ نبی جوان ہو گیا تے اس نبی نو اللہ نے نبوت عطا کر دیتی. تے حضرت ماں جی آسیہ نے حضرت موسیٰ نبی دا کلمہ پڑھ لیا. قسمت مقدر دی گل ہے, گل نصیبے دی ہے, گل مقدرہ دی ہے, گل بختہ دی ہوندی ہے. حضرت آسیہ نے کلمہ پڑھ لیا تے فرعون نو پتہ لگ گیا ہے. تے قرآن نقشہ کھچدا ہے. اللہ فرما دے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ ونجني من القوم الظالمين. حضرت جناب آسیہ نے کلمہ نبی موسیٰ دا پڑھ لیا تے فرعون نو پتہ لگ گیا. آندا نہیں آسیہ چھڑ دے موسیٰ نبی دا کلمہ, چھڑ دے دین دا دامن, نہیں تے تینوں مار دیاں گا, نہیں تے تینوں تشدد کراں گا. حضرت آسیہ پکی ہو گئی ہے توحید تے استقامت ہوئے تے انج دی ہوئے. آندیاں نے وے فرعون جو مرضی ہوندا ہی کر لے, میں کلمہ نہیں چھڑ سکتی, میں توحید دا پرچم نہیں چھڑ سکتی. انہیں حضرت آسیہ نو ایک پھٹے تے لٹا دیتا ہے, ہتھا پیراں چ میخا مار دیتیاں نے. او یارو یہ گلاں سننیاں بھی آسان, سنانیاں بھی آسان, پتہ او تو لگدا جدو جان تے بیتی ہوئے. حضرت آسیہ دے ہتھا پیراں چ میخا ٹھوکیاں نے, پلیاں چ میخا ٹھوکیاں نے. حضرت آسیہ نو تپے سٹ دیتا ہے تے ظلم ہو رہا, تشدد ہو رہا. ریشمی قیمتی لباس اتار دیتے
گئے تے ڈاٹ دے لباس پہنا دیتے گئے تے ظلم تشدد پیا ہوندا تے فرعون تلوار لے کے سر تے کھڑا تے آندا آسیہ گھر دی تو بیوی ہو کے جے کلمہ نہیں پڑھیں گی بدن وچ میخا مارا سختیاں جریں گی میں سولی تے چاڑا ایوے تڑپ دی مریں گی کسے نے چھڑانا تینوں نائیں تے آندہ آسیہ اجے بھی ویلائی اجے بھی وقتی چھڑ دے موسیٰ نبی دا دین تے منو رب من لے آ نوکر تے چاکر آ محلات آ بلڈگا مربع زمینہ آ نوکر چاکر تیری خدمت واسطے وقف میں حضرت آسیہ دیا نے اوے فرعون میں آگ لاوائے نا محلہ نو میں چلے چے پاوائے نا کوٹھیاں نو میں آگ لا کے ساڑائے نا نوکرہ چاکرہ نو جتوں منو رب دی توحید دے ترانے ہی نہیں مل دے میں کی کرنا ہے نانو آسیہ کیا میں نہیں شرک کماونا نال کفارا میں نہیں دوزخ نو جاونا وے کر لے تو مرضی جنہ ظلم پچاونا جان دا خوف منو نائی آج کئی دن ہو گیا ظلم ہو رہا تشدد ہو رہا ایک دن آخر بندی ہے انسان دن آسمانہ دی طرفے اپنیا نگاہاں اٹھا نہیں دیا نے آسمانہ دی طرفے بھی دیا نے تیا دیا نے رب بن لی اندکا بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملی ونجنی من القوم الظالمین عرشہ والے یا ربا میں تیری بندی اللہ کمزور جی بندی اللہ اینے دکھ برداشت کرن دے قابل نہیں اینیاں تکلیفہ سہن دے قابل نہیں اللہ کی تے صبر دا دامن میرے ہاتھ چو چھوٹ نہ جائے اللہ اپنی جنت وچ میرا محل بنا دے اللہ جنت وچ میرا مکان بنا دے اللہ نے سارے پردے ہٹا کے بی بی آسیہ دا جنت وچ محل وکھا دیتا ہے اے جب محل ویکھیا تے خوش ہو گئیاں مسکرا پئیاں تے فرعون کہنے لگا مار کھا کھا کے دا دماغ ہل گیا نعوذ باللہ تے آندی ہے وے فرعون میں مار کھا کے پاگل نہیں ہوئی میں تے اپنے رب کولوں جنت وچ محل ویکھ کے خوش ہو رہی ہاں اے لوگ نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جنہاں نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے پھر او دے تے پکے ہو گئے او دے تے پختہ ہو گئے اور تھوڑی جی تقریب آ جائے تے نماز چھڑ دین والے اوے کنیاں مصیبتاں جو گزرتے پہن ایتھے ہی بس نہیں مسند احمد دی روایت ہے میرے تے تواڈے آقا جناب محمد ذرا سارے پیار نہ جڑا نبی پاک دا امتی ہے آقا دا مرید ہے انہوں رب دی قسم ایک باری پیار نہ کہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام جدو معراج تے گئے نے آقا فرما دینے میں جنت وچ سیر کر رہا ایک محل نظر آیا او دے وچوں خوشبوواں پیاں ہوندیاں نے محل وچوں جنت وچوں خوشبوواں پیاں ہوندیاں نے میں پوچھیا جبریل اے کدا محل ہے کس خوش نصیب دا محل ہے تے جبریل آندے نے سونیا اے فرعون دی نکرانی ماشتا دا محل ہے سلام اللہ علیہا آقا فرما دینے او ماجرہ کی ہے آوے کیا جے تیان کرے آجے جنت الفردوس ہے تے میری آقا کھڑے نے تے جبریل واقعہ بیان کر رہے ہیں واہ صدقے جاوا بیان کرن والا نوریاں دا سردار تے سنن والا بشراں دا سردار تے جتھے بیان ہو رہا او رب دی جنت
او رب دی جنت ہے۔ جبریل آندے نے سونیا اے فرعون دی نکرانی ہے، اے فرعون دی نکرانی خادمہ سی۔ ایک دن او دی بیٹی نو کنگھی کر رہی سی تے کنگھی اچانک زمین تے ڈگ پئی تے انہیں بے ساختہ ہی اے دی زبانوں نکلیا بسم اللہ، بے ساختہ ہی نکل گیا، اللہ دا نام لیا تے فرعون دی بیٹی کہن لگی میرے رب نو آواز ماری آ، اور میرے رب نو بلایا ہی، آندھی ہے نہیں، فوراً بولیاں آندیاں نے نہیں میں تیرے باپ نو نہیں بلایا، میں تے انہوں آواز ماری ہے، میں تے او دا نام لیا ہے جڑا میرا بھی رب ہے تے تیرے باپ دا بھی رب ہے۔ میں تے او دا نا آندھی ہے میں اپنے باپ نو دس دیاں گی، کہہ لگی جا جاؤ نہیں کر لے، میں تے من بیٹھی ہاں رب نو، انہیں دس دیتا ہے، انہیں فرعون نو دس دیتا تے فرعون نے اپنے سامنے حضرت امام ماشتہ نو بلا لیا رضوان سلام اللہ علیہ تے آندہ میرے علاوہ کسی اور نو بھی رب مننی ہے، آندھی ہے وے فرعون تو رب نہیں رب تے ہووے جڑا میرا بھی رب ہے تے تیرا بھی رب ہے، آندہ چھڑ دے اے رب دا دین چھڑ دے نہیں تے تینوں ختم کر دیاں گا، آندھی ہے فرعون جو مرضی ہوندا ہی کر لے پر میں توحید دا دامن نہیں چھڈن والی۔ اس بدبخت نے حکم دیتا ہے ایک کڑا منگوایا جائے، او دے وچ تیل پا دیتا گیا تے اگ جلا دیتی گئی تے جدوں کڑایا بھی اگ بن گیا اے دے بچیاں نو چک چک کے اس اگ وچ سٹیا گیا، اے دے بچے نو چک کے او ماں دے واسطے اس تو بڑی تکلیف دی گل کی ہو سکتی ہے؟ ماں تے پتر نو ایک کنڈا چبنا بھی برداشت نہیں کر دی تے جیتے پتر نو چک کے اگ چے سٹ دیتا گیا، انج اکھا ویندیاں اے دے بچے نو چکیا اگ چے سٹ دیتا، ایک دوسرے نو چکیا تے سٹ دیتا، ایک چھوٹا جیا بچہ اپنی ماں دے سینے نہ لگا تے دودھ پیا پیندا، اینا جلاداں نے پکڑیا تے پکڑ کے اگ چے سٹن لگے تے ماں دا دل بھی ڈول گیا، ماں بھی گھبرا گئی، ماں بھی پریشان ہو گئی، اج پتر دی محبت نے کھچ پائی، ایک دفعہ ماں دا دل بھی ڈول پیا تے اس چھوٹے جے بچے نو جڑا دودھ پیا پیندا اللہ نے انہوں زبان دے دیتی ہے، اللہ نے انہوں بولن دی قوت تے طاقت دے دیتی ہے، او بول کے آندا اماں پریشان نہ ہو اگ چے چھال مار دے اے اگ نہیں ہو اے تے جنتی، اے اگ نہیں ہو اے تے جنتی، تے خوشی خوشی ماں نے بھی اگ چے چھلانگ مار دیتی تے جبریل آندا سونیا اے اس بی بی دا محل ہے تے او دے وچوں جنت وچ خوشبوواں پیاں ہوندیاں نے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جڑے رب دی توحید تے پکے ہو گئے پختہ ہو گئے تے پکے ہوندا اے مطلب نہیں نکاح ہویا شادی ہوئی 2 سال گزر گئے 4 سال 6 10 سال لنگ گئے اللہ نے اولاد نہیں دیتی تھی پتر نہیں دیتا تے درباراں دا رخ کر لیا بابیاں کو ٹر گیا لو جی فلانے کو بھی جا فلانے کو اے توحید تے پکی ہوندا مطلب نہیں او توحید تے جڑا پکا ہووے پختہ ہووے او دا ایمان تے عقیدہ ہوندا اللہ دینا تے تو ہی دینا دے دویں تے تیری مہربانی تے ربا جے نہ دیویں تے پھر بھی تیرا تر چھڑ کے غیر والے جاندا۔ حضرت ایوب علیہ السلام کنی دیر بیمار رہے کنی دیر بولو اور بول 18 کو تے بول چھٹو یار 18 سال شفا نہیں ملی تے دسو حضرت ایوب نے رب دے علاوہ کسے اور دا دروازہ کھڑکایا؟ بیماری آ گئی ہے مصیبت آ گئی ہے لو جی فلانے پیر دا دم کیتا چھلا
ਇੱਥੇ ਧਾਗੇ ਪਾਏ ਨੇ, ਕੜੇ ਪਾਏ ਨੇ, ਘੁੰਗਰੂ ਪਾਏ ਨੇ, ਹੈ ਕੋਈ ਡੋਲੇ ਨਾ ਬੰਨਿਆ, ਕਿਤੇ ਜਨਾਬ ਲੱਕ ਨਾ ਬੰਨਿਆ, ਇਹ ਫਲਾਣੇ ਦਾ ਦਮ ਕੀਤਾ, ਇਹ ਫਲਾਣੇ ਦਾ। और तेरा तवक्कल भरोसा रब की जात तो उठ गया, दरबारां ते हो गया, पीरा बाबियां ते हो गया, रब के दर तो इन्हां ने दूर कर दिता। आ रब ते तवक्कल कर, भरोसा कर, तौहीद ते पक्का हो जा ते कह दे अरशां वाले रब नो, अल्लाह जे सारी जिंदगी भी कुछ भी ना देवेगा ते फिर भी तेरे दर छड़ के गैर दे दर ते जावांगा। इनू तौहीद ते पक्का होना आंदे ने। साडियां मावां भैनां अक्सर अल्लाह हदायत नसीब फरमाए, अक्सर घर च चोरी हो गई जी, फलाने बाबे को जाओ हिसाब कर लेंदा है। वो मैं सुनिया भी वो हिसाब कर दिया ना, वो को लित्र पुट्ठा सीधा करता है, पता नहीं की मसला है, फलाना हिसाब कर ले। घर च यह मसला बन गया, फलाने को जाओ, फलाने को जाओ। सुनो मेरे नबी दा फरमान, आका फरमाते ने जड़ा बंदा किसे ऐसे दे कोल जाके उन्होंने आखे कि दसो बाबा जी मेरी हाथ दी लकीर की कहती है, मैनू पुत्र होएगा कि नहीं, रिजक होएगा कि नहीं, औलाद होएगी कि नहीं, तो जड़ी वो गल कर देवे फिर उसकी तस्दीक कर देवे। आका फरमाते ने अल्लाह 40 दिन तक ऐसे बंदे की कोई इबादत कबूल ही नहीं करते, 40 दिन तक। ते आका फरमाते ने जड़ा बंदा किसी ऐसे दी गल दी तस्दीक कर देवे फकत कफरा बिमा उन्जिला अला मुहम्मद, ओने मैं मुहम्मद ते नाज़िल करदा कुरान नाल उंजी कुफर कीता है, उंजी कुफर कीता। तौहीद ते पक्के रह, तौहीद ते पुख्ता रह। शेरे पंजाब हज़रत मौलाना मंजूर अहमद साहब, अल्लाह सेहत वाली ईमान वाली जिंदगी नसीब फरमाए, कह दो प्यार ना कह दो आमीन। उन्हां दी मैं गल तुहानूं सुनावा, ईमान ज़्यादा होवे। कहन लगे कि बंदा कई साल लंघ गए ते औलाद नहीं होई, ते किसी ने कहा फलाने दरबार ते जा, फलान को जा, फलान को जा। आंदा मैं किते ना गया, ते एक दिन ना मैं मकान दी छत ते मुसल्ला पा लिया। मैं क्या रब्बा अपनी रहमत का दरवाज़ा खोल दे, ते नहीं ना दी औलाद ते मैं तेरा दर छड़ के गैर वाले टुर जावांगा। अल्लाह अपनी रहमत का दरवाज़ा खोल दे। आंदा 1 साल गुजरिया, अल्लाह ने 2 पुत्र कट्ठे अता किए। अगला साल फिर आया, फिर कुड़ी ते मुंडा 2 बार, अगला साल फिर 2, अगला साल फिर 2, अगला साल फिर 2, 5 सालां च 10 बार। ते आंदा मैं फिर कोठे ते मुसल्ला पा लिया, ते मैं क्या रब्बा मैं ते क्या सी रहमत का दरवाज़ा खोल दे, तू ते पूरा फाटक ही खोल दिता। देंदा ते कौन, ते ना देवे ते फिर भी इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मस्तक़ामू, जड़े तौहीद ते पक्के हो जाते हैं। आ वेखो ना कौन ए मेरे नबी दा सहाबी है, ए मेरे नबी दा दीवाना ते परवाना है, हजरत जनाबे खुबैब रजी अल्लाह तआला अन्हो। मक्के वालियां ने गिरफ्तार कर लिया, ते कुछ दिन खाना पानी देंदे रहे, ते कुछ दिनों के बाद खाना पानी भी बंद कर दिता। ते एक दिन ना बाहर कढ़िया ते कहन लगे खुबैब अजे भी वक्त ही तेरे कोल, असी अज तेनू सूली चाड़ देंगे, अज सूली ते चढ़ाने का इरादा किया। कोई दिल की आखिरी ख्वाहिश है ही ते दस, कोई आखिरी तमन्ना है ही ते दस। ते हजरत खुबैब फरमा देंगे मैनू 2 रकात नमाज पढ़ लैन दिओ। मौत सामने खड़ी है ते नबी दा यार नमाज पढ़न की मोहलत पिया मंगदा है। हट्टे कट्टे बिस्तरियां ते पै के फजर जाया नहीं ना, जब फजर पढ़ी नहीं ना जोर पड़ता, नहीं ना असर मगरब इशा दा ख्याल करता। आवेग हजरत खुबैब आते ने मैनू 2 रकात नमाज पढ़न की मोहलत दे दिओ, जल्दी जल्दी नमाज पढ़ देंगे। अज सूली ते लटका दिता गया। ये जनाब ना एक फट्टे नाल लटका के हत्था पैरां च मेखा ठोक देंदे, किल ठोक देंदे, ते बरछियां मार दे, नेज़े मार दे, तलवारां मार दे, तीर मार दे, ते जख्मी कर
دیں حضرت جناب خبیب رضی اللہ تعالی عنہ کوئی صحابہ کی ہے کوئی رمک باقی ہے بے ایمان آندیں او خبیب ایک کی جانی تیرے کول جان بار بار نہیں ہو ملنی چل اینی گل کہہ دے کہ میری جگہ تے محمد نو سولی چڑھا دے ہو استغفر اللہ معاذ اللہ صلی اللہ علیہ وسلم تی حضرت خبیب فرما دیں اوے مکے آلے ہو او بے وقوفو تسی کی سمجھ لیا کہ میں ایک کہہ دیوا میں تے بھی برداشت نہیں کرتا کہ میرے نبی دے پیر چے کنڈا بھی لگ جائے میرے نبی دے پیر چے کنڈا بھی لگ جائے اے نا سولی لٹکا دیتا گیا سولی چار دیتا گیا کوئی صاحب باقی ہے کوئی رمک باقی ہے تے میرا خبیب اوتے سولی تے لٹ گیا گل کردہ اس گل نے میرا سینہ ٹھار دیتا تو اڈے سینے جے بھی ٹھنڈ پہ جانی ہے اے بخاری چے لکھے حضرت خبیب سولی دیتے گئے آتے ہیں لستو بالی اینا اقتلو مسلمان لستو ابالی اینا اقتلو مسلمان علا ای شکن کان للہ مسرعی وَذَلِكَ لِذَاتِ الْإِلَٰهِ وَإِن يَشَاء يُبَارِكْ عَلَىٰ أَوْصَالِ شِلْوٍ مُمَّزَّئٍ گل بڑی پیاری ہے ترجمہ سنیا جائے تے دل نشین کر لیا جائے لہلہا جایا جائے اب ویکھیا جڑے توحید تے پکے ہو گئے آندے کی میں اللہ نبی اپنے نو دئی سنیا میرا مکے والے سولی دیتا یار خبیب جو تیرا تے اس جرم تھی پائے لاون کیوں تیرے سنگ لایا کیوں میں ایک رب پجیندہ ایک قصور خطایا تے نام تیرے تو اے محبوبہ ایک باری سارے کہو ذرا اور نبی دا یار کہہ رہے ہیں نام تیرے تو اے محبوبہ خدا دی قسم لکھا من سونا ہوئے تے لکھ کے لا دیا تے حق پھر بھی ادا نہیں ہوتا ایسے قیمتی جملے ہیں نام تیرے تو اے محبوبہ جے لک ہوئے جندوارا کترا قطرن میرا میں تدوی مول نارا تے یاری لائی خبیب جئی جد جاوے تے جاوے پر نہ نقص محبت اندر ہرگز آوے نبی دا یار سوری لٹک گیا پر توحید دا دامن چھڑیا حضرت جناب سعید رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر دا دور ہے تے اینا نبی دا یار بے ہوش ہو جاندہ گر جاندے بے ہوش ہو کے ڈگ جاندے حضرت عمر فرما دیں گے سعید تکلیف پریشانی ہے کیوں بار بار بے ہوش ہو جاندی ہو حضرت سعید فرما دیں عمر مینوں کوئی بیماری نہیں مینوں کوئی دکھ نہیں میں ادو انہاں لوگاں وچ کھڑا سا جڑے خبیب نو سوری تے لٹکیا ویندے سن میں ویکھ رہا سا کیویں چلنی کیتا جا رہا سی کیویں تلواراں تے نیزے مارے جا رہے سن تے جدوں وہ منظر میری آنکھاں دے سامنے ہوندا ہے میں بے ہوش ہو کے ڈگ جانا اے نہیں نبی دے یار انہاں نے دین تے پکے ہو کے اپنی جان دا نذرانہ دے دیتا پر توحید دا دامن چھڑیا
آؤ توحید تے پکے ہو جاؤ، توحید تے پختہ ہو جاؤ۔ تھوڑی جی مصیبت، تھوڑی جی پریشانی، تھوڑی جی ٹینشن آئے تے مسجد گئی، نماز گئی، انج نہیں۔ گاہکی لگ گئی تے نماز گئی، گاہکی لگ گئی تو جمعے دا ٹائم گیا، انج نہیں۔ اول وقت چ آ رب دا تو بن جا، جڑا رب دا بن جاندا ہے اللہ او دا بن جاندا ہے، تے جدا اللہ بن جائے او دا دنیا تے بھی بیڑا پار تے آخرت وچ بھی۔ اللہ کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔